میں ڈپلیکیٹ کرنا پیا، مینوں ساری زندگی ڈپلیکیٹاں تے لگی نہیں۔ فیر اپنا میں سوچنا کہ یار کوئی اک ادھا سین کرانا۔ ہاں۔ ڈپلیکیٹ اٹھ شوٹنگاں ہونیاں، چار رات۔ میں جنے، مینوں تے جو میرے علم چ ہے کہ جنے بزی راہی صاحب ہوندے سن، اونے بزی ہاں جی، اللہ دی رحمت نال۔ کیونکہ جتھے جتھے اوہناں نے شوٹ اپنے مین مین سین کپڑے لاہے نیں، اوہ اگے چلے گئے نیں، میں پا لئے نیں، دو مکان۔ ڈپلیکیٹ کر رہے ہو۔ ہاں، واہ جی واہ۔ مطلب جنے وی خطرناک سین نیں، بہت سارے خطرناک سین تسی کیتے نیں۔ اور بہت سارے ساڈے جیہڑے فائٹر بھرا سی، اوہ اپنی جان توں وی چلے گئے نیں۔ کئی ایسے وی سین ہوئے نیں۔ اک فلم بنی سی اگ دا دریا۔ ہاں جی۔ اوہ فوجی نے جمپ کیتا سی دریا چ تے اوہ باہر ہی نہیں آیا دریا۔ کوئی لاش ہی نہیں لبھی۔ اوئے ہوئے۔ تے فیر مینوں اک ساڈا فائٹر سیکرٹری اقبال دادا، جی۔ اوہنے بلایا مینوں۔ "بیلے توں کتے، تینوں سویر دا میں لبھ رہیا۔" پٹھان سی۔ تے جی دادا جی، سوات دریا دے وچ اک جمپ کرنا اے زار قاضی دا ڈپلیکیٹ۔ کنے پیسے لئے گا؟ میں سوچیا کہ کوئی اینے کو منگا کہ توں چاہیدے۔ میں کہیا، "دادا، 10,000۔" "5000 روپے۔" "چھ۔" میں کہیا، "نہیں دادا جی۔ تہانوں سینئر جونیئر دا حیا ہی نہیں، تسی بڑے فلانی ہو۔ مینوں منظور ہی 10,000 روپے۔" میں کہیا، "ہیں؟" پروڈیوسر کہندا، "دادا، 10,000؟" کہندا، "چپ کر، دریا چوں نکلے گا تے لوے گا نہیں۔" کیا بات ہے۔ بہت اچھے۔ کیا بات ہے۔ کیا کہنے بھا جی۔ ایسے ایسے لوگ سن۔ اچھا غزل جی، تسی کوئی گل کرنا چاہو؟ نہیں، میں خود ایہناں دی بڑی فین ہاں، ماشاءاللہ، اینیاں اچھیاں ایہناں دیاں سٹوریاں میں سن رہی ہاں، بڑا میں انجوائے کر رہی ہاں اور بڑا نالج آندا ایہناں دیاں سٹوریاں سن کے۔ جی، بالکل۔ سانوں سلامت رکھے۔ ماشاءاللہ کافی نالج we آندا ہے، نال بندے دی اوہ فیلنگ زیادہ، ہاں، فیلنگ۔ اچھا، بطور ہیرو وی تسی کوئی فلم کیتی؟ ہاں جی، میری ایہہ نیٹ تے مہر دا میدان۔ مہر دا میدان۔ کنی کو دیر پہلے ریلیز ہوئی؟ ایہہ کوئی 19-20 سال ہو گئے۔ اچھا، 19-20 سال۔ کنی کو دیر کی؟ پر بھائی، فلم کر کے کی کردے ہو تسی؟ توں میں کہیا شاید کوئی لیٹسٹ ہووے، لیٹسٹ ایہناں نے فلماں نیچے لگیاں سی، علمدار سی۔ ہاں جی، اچھا گجر۔ اچھا گجر۔ اور ہور زیادہ اپنی، معافی نال، تہانوں زیادہ اپنی فلم دا کم کرن دا مزہ آیا یا ڈپلیکیٹ وچ کم کرن دا زیادہ مزہ آیا؟ نہیں جی، اپنا تاں فیر اپنا ہی ہوندا، ڈپلیکیٹ ڈپلیکیٹ ہوندا۔ بھائی، فلم تاں کردے۔ یعنی کہ اپنی فلماں دا کیتا۔ لیکن ایہہ اک گل سی غزل جی، کہ ایہہ جنہاں دا ڈپلیکیٹ کردے سن، میرے خیال نال اوہ ڈپلیکیٹ کرن دا مزہ آیا ہوئے گا، اپنا کم کرن دا اونا مزہ نہیں آیا ہوئے گا۔ کیونکہ اوہ جتنا بڑا فنکار سی، اوہ ہو ہو، اوہدا ڈپلیکیٹ کرنا ہی بڑی بات ہے۔ اور اج وی مطلب ہے، تسی بیٹھے گیٹ اپ کر لین، اگر مچھ لا لین، اسے طرح وگ لگ جائے، تے تسی دیکھو گے سیم سلطان راہی صاحب لگن گے۔ جی ہاں، ماشاءاللہ۔ اگر اوہ اس دنیا دے وچ نہیں وی ہن، لیکن تہاڈا گیٹ اپ کردے ہی سیم ساڈی روحاں تازہ ہو جاندیاں نیں۔ خوشبو ہے، خوشبو ہے راہی صاحب دی۔ بڑا انجوائے کردے۔ خوشبو ویسے وی لاندے ہو تسی، ہے نا؟ اک دن خزاں نے چمن برباد کرنا۔ واہ واہ۔ تے پھلاں ٹٹ جانا پھس کے ہاراں دے وچ۔ واہ واہ۔ مور، چکور، بلبلاں سب اڈ جانیاں، کسے وی رہنا نہیں باغ بہاراں دے وچ۔ واہ واہ۔ تے کئی محفلاں لگ کے اٹھ گئیاں، واہ واہ۔ یاراں بہنا نہیں سدا یاراں دے وچ۔ جی۔ اک دن سب نے ٹر جانا، واہ واہ۔ مڑ کے کسے نہیں پھرنا ایہناں بازاراں دے وچ۔ واہ واہ واہ، کیا بات، کیا بات۔ تے جو مزہ پیار چ، محبت چ، اخلاق چ، وڈے چھوٹے دے حیا چ، اوہی بندہ کامیاب جیہڑا باہر ہے۔ تہاڈی شاعری تے یاد آیا، تسی شادی پسند ہی کیتی یا؟ پیار توں یاد آیا۔ ہاں جی۔ تہاڈے پیار۔ نہیں، میں تہاڈا کی ہے؟ شادی پیار دی کیتی ہے۔ پچھن نہیں مینوں۔ اچھا، اچھا۔ شادی تسی مطلب پیار دی فیلڈ چ کیتی؟ نہیں جی، اپنے ٹائم تے۔ فیملی۔ ہاں جی۔ ماشاءاللہ، بچے وغیرہ؟ بچے ماشاءاللہ، میریاں چار بیٹیاں، تن بیٹے نیں، سارے ویاہ تے۔ ماشاءاللہ۔ شکر الحمدللہ۔ اور میرے پوترے دوہترے ماشاءاللہ کوئی چھیویں چ، کوئی ستویں چ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ تے زندگی دے وچ کیونکہ فیلڈ ہے ساڈی، شوبز فیلڈ ہے، ایہدے وچ ماشاءاللہ بڑے بڑے خوبصورت لوگ آئے نیں خواتین چ۔ کدی کسے نال، جی، غزل جی کھڑے نیں۔ ہاں، ممی، نئی جنریشن ممی۔ کدی کسے نال پیار ہویا ہووے یا کسے نوں تسی اظہار کیتا ہووے تے اگوں تہانوں رسپانس نہ ملیا ہووے؟ اوہ میں جیہنوں ایہنوں غور نال تکیا نا کہ بلے بیٹا کی حال۔ کیونکہ تہاڈی اکھ چ اللہ جنت نصیب کرے، نادرہ بیگم سن۔ جی۔ ایز اے انسان بہت اچھی سی۔ کون؟ نادرہ بیگم۔ اچھا۔ ایز اے آرٹسٹ بہت اچھی سی کہ اوہنوں تسی نہیں وی جاندے نا، تہانوں پتہ سٹوڈیو دا بندہ، تے اوہنے تہانوں کہنا کہ آپ کیسے ہیں، کیا حال ہے، بات نہیں کرتا۔ کیا بات۔ انج کر کے جاندی سی۔ سر، میں اک دن نادرہ بیگم نوں کر کے تک لیا۔ کہندی، "اکھ ٹھیک کر بیٹا۔" میں کہیا، "اچھا باجی۔" یعنی تہاڈی اکھ دے وچ کوئی وال آ گیا سی۔ نہیں، کیونکہ ہن جس کڑی نوں وی انج غور نال تکاں نا، ہاں جی، اوہدی شکل چوں اپنی بیٹی دی شکل نظر آندی۔ ماشاءاللہ۔ تسی ویسے وی بھائی جی شریف بندے ہو، کوئی عیب ویل نہیں، جس طرح کہ شوبز ہے جی پان، سگریٹ۔ کسے نا دور دے وچ میں تھوڑا جیہا پچھے چل جائیے تے جیہڑی ساڈی فلم دی ہیروئن سی، اوہناں نوں بڑے باعزت ناواں نال، بڑے باعزت طریقے نال بلایا جائے۔ جی۔ صبیحہ خانم آپا۔ کیا بات۔ صبیحہ خانم آپا۔ بھابی شبنم۔ بھابی شبنم۔ مطلب بھابی زیبا۔ بھابی زیبا، ایسے ایسے الفاظ اوہناں دے نال منسوب سیگے جیہڑے رشتیاں دا احترام ظاہر ہوندا سیگا۔ تے اج دی جیہڑی ہیروئن ہے، اوہنوں تسی جدوں اوہدا سکرین تے گانا چلدا ویکھدے ہو تے ہن تسی بھابی، باجی، آپی کچھ کہن توں نا ویسے ہی بندہ ڈب کے مر جاندا کہ یار میں ایہنوں کہواں۔ لیکن اسی اوہناں لوکاں دے کم کرن والے ساں۔ بلی بیٹا بات سنو، فلاں کرو، فردوس میڈم، رضیہ منور صاحب نال ہوندی سی، اج وی ہے۔ ہاں جی، بالکل۔ بزرگ نے۔ عالیہ بیگم۔ عالیہ بیگم، بالکل جی۔ نغمہ۔ نغمہ، آسیہ بیگم۔ ہاں، ایہہ لوک اوہ نہیں سن۔ ایہہ جدوں ایہہ نقاب کر کے تے چشمہ لا کے گڈی چ آندے سن نا، تے ہزاراں دنیا دعا منگدی کہ ایہہ نقاب ڈگ پوے۔ آہا، واہ، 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 واہ۔ ہن جیہڑی آرٹسٹ کم کر رہی ہوندی ہے، سویرے دوپٹہ لے کے تے بازار چ پھر رہی ہوندی، شاپنگ۔ ہاں جی، ٹائٹ جین پائی ہوندی ہے، سلیو لیس پائے ہوندے نیں تے لوک اوہناں نوں دیکھ رہے ہوندے، اوہی لوک سٹیج تے دیکھ رہے نیں، فلم چ دیکھ رہے نیں، اوہی اوہناں نوں بازار چ ویکھ رہے نیں۔ تے بڑی چلی لائف ہے میری۔ میں تے باہر جاتی ہوں، میں تو نقاب کر کے جاتی ہوں، میں پھر بھی آنکھوں سے پہچانی جاتی ہوں۔ اچھا، آپ کا جو ہے نا، آپ کا غزل، آپ ماشاءاللہ پڑھی لکھی ہیں، جو علم ہے، جو تعلیم ہے، وہ بندوں کو ایجوکیٹ کر دیتا ہے۔ جی۔ ٹھیک ہے، آپ کو پتا ہے کہ کس جگہ کیسے جانا ہے، کس جگہ کیسے ملنا ہے، کیسا رویہ ہونا چاہیے۔ ہاں، یہ جو چیزیں، ہاں، یہ سب کو، کیسے فری جانا ہے، سب کو نہیں پتا۔ آپ کو پتا ہے کہ یار، بلا صاحب ہے، ان کو کیسے ڈیل کرنا ہے، ملنا ہے، مجھے کیسے ملنا ہے، ان کو کیسے ملنا ہے، یہ چیزیں پتا ہونی چاہیے۔ ایجوکیٹڈ بندے ہوں تو ان کو ہی پتا ہوتی ہے، جی ہاں، بالکل۔ ورنہ نہیں۔ اور ویسے بھی میں آپ کو، مطلب، میں اگر پڑھی لکھی بھی نہ بھی ہوتی، لیکن ایک عورت کا اپنا اندر سے سینس ہوتا ہے کہ وہ دوسری کیٹیگری کو کیسے یوز کرنا چاہ سکتی ہے۔ جی، بالکل صحیح بات۔ یوز صحیح سے کرنا چاہیے۔ ہاں۔ So that's where you are absolutely. جی، جی۔ ویسے آپ برا تو نہیں منائیں گی؟ نہیں، نہیں سر، حکم۔ بات پتہ کیا ہے؟ جی، جی۔ تم ہے ہی اچھی۔ Thank you so much. اچھا، اچھی توں بعد تسی نا ساریاں گلاں کہن توں بعد ایہہ وی کہہ دیندے ہو، "آئی لو you." تے میں ہمیشہ، آپ بہت اچھی ہیں، لیکن آپ مجھے اچھی لگتی ہیں، آئی لو you. آپ میری بیٹی لگتی ہے۔ بالکل۔ Thank you so much. نہیں جی، ماشاءاللہ، یہ تو آپ بڑے فنکار ہیں، اور بڑے فنکار جو بڑے لوگ ہیں، وہ اسی طرح ہیں کہ سب کو اپنی بچیوں کی طرح، بچوں کو اپنے بیٹوں کی طرح سمجھتے ہیں۔ فنکار جو ہے، یہی ہوتا ہے کہ جن کو رشتوں کو تقدس کا پتہ ہو، اور جس کو تقدس کا نہیں پتہ، وہ میرے خیال میں 90% لوگ جو ہے نا، آنکھ کے اندر عجیب سی میل رکھ کے چل رہے ہوتے ہیں۔ بہت کم لوگ، اوہناں نوں سرما پانا چاہیدا۔ بہت کم لوگ ایسے ہوتے ہیں۔ اور رنگیلا نہیں بننا، بڑا ٹائم لگدا۔ ڈائریکٹر صاحب دا لو ہے۔ ہاں جی۔ قرآن دی قسم ہے کہ تہانوں لو کر رہے نیں اوہ۔ صحیح گل۔ قسم دی سن رہے نیں۔ ہاں۔ تے جیہدی نہیں وی سننی، اوہدی وی سن رہے نیں تے پتہ لے رہے نیں۔ واہ، چلو ٹھیک ہے۔ صحیح ہے۔ بس وقت دے نال نال نا، ہن تے اوہ ڈائریکٹر والی، ڈائریکشن والی گل نہیں ہے۔ نہیں تے ڈائریکٹر ٹیم دا کمانڈر ہے۔ جی، بالکل صحیح بات۔ لیکن اسی جنہاں نال کم کیتا، بس ہے۔ ساڈے کول 3 دن فقرہ نہیں سی بولیا جاندا۔ ایسے ہی۔ نذر اسلام صاحب۔ جی، کیا بات۔ میں نے دو دفعہ ڈرامے پروڈکشن کی ہے اپنے۔ وحید ڈار صاحب۔ کیا بات۔ جان محمد جمن صاحب، اقبال یوسف صاحب۔ کیا بات۔ بعد دی گل ہے۔ یونس ملک صاحب، سنجیو بٹ صاحب، ایہہ سارے لو کرن والے لوک۔ دبکا ماردے نا، تے بندہ بول نہیں سکدا۔ بالکل ایسے۔ اور ایہہ ایہناں دا پیار ہے ذیشان صاحب دا۔ جی، جی، تے سب نال لو کر کے دے رہے نیں، یار، ایہہ بندہ ایہہ کر لے گا، ٹھیک ہے، چل یار، ایہہ کر لو۔ ہاں، جی، جی، آسانی، آسانی۔ سٹیج دے حوالے نال ساڈے فیصل آباد دا فخر، فیصل آباد دا مان، بہت بڑا نام طارق جاوید صاحب، اوہ نام ہوئے نیں۔ کیا ہی بات ہے، اللہ اوہناں نوں جنت نصیب۔ اوہناں دے کول بیٹھنا وی جیہڑا نا، اوہ وی مشکل ہو جاندا سی کہ تسی اگر بیٹھے ہو تے کچھ اس انداز نال بیٹھے ہو تے اوہناں نے فوری تہانوں پھڑ لینا تے جرأت نہیں ہوندی سی کہ تسی اگوں کوئی گل وی کر سکو۔ تے اوہناں کول اسی کم سکھیا، اوہناں دیاں ماراں کھادیاں نیں ساری ساری رات اوہناں دی، انج کر کے تابعداری چ کھڑے آں۔ اور اج مالک دی کرم نوازی ہے کہ چلو اپنے سینئر، اپنے بزرگاں دا، امجد جاوید صاحب، طارق جاوید صاحب، اعجاز ناصر صاحب، میڈم ناہید خانم صاحبہ، جنہاں کول اسی کم سکھیا ہے تے اج چلو کوئی روٹی روزی تے لگے آں۔ بالکل۔ میڈیا اصل چ فاسٹ ہو گیا، دور فاسٹ ہو گیا، رشتیاں دا احترام بھل گئے نیں، تقدس بھل گئے نیں۔ کم جیہڑا سٹرگل کر کے حاصل ہوندا ہے نا، اوہ تہانوں اک پلیٹ چ رکھ کے مل گیا ہے۔ کیونکہ ایہہ کم ایسا ہے کہ فاقہ فن کو کھا جاتا ہے اور فاقے میں فن کو نکھار آتا ہے۔ کیا بات۔ کیہڑے پاسے جاؤ گے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ لو جی بلا جی، بہت شکریہ، بڑی اچھی گفتگو ہوئی۔ اور سنجیدہ گفتگو وی بڑی ہو گئی، ماشاءاللہ۔ اوہ ذرا اپنے سوہنے سوہنے پیارے پیارے ہونٹاں چ ذرا آڈینس نوں کہہ، جیہنوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ ہاں، ایہہ بہت اعلیٰ، بہت اچھا چینل اے، ایہنوں لائک کرو۔ شیئر کرو۔ اور تسی ایہنوں دیکھو گے تے انجوائے کرو گے۔ ہاں جی۔ ایہہ اوہ چینل نہیں جیہڑا عجیب جیہا اے، ایہہ چینل اے۔ ہاں جی۔ جس طرح بچہ فاسٹ اے نا، اس طرح ایہہ چینل وی اللہ دی رحمت نال فاسٹ اے۔ Okay sir. جی، بہت شکریہ جی۔ اللہ حافظ۔